اللہم کن ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا ابی فی هذا الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ورزکاة وتمتعہ فیہا طویلا یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد واجل فرج آل محمد مالک وارث زمانہ دا جلد ظہور فرما سادات دے ویڑے وسن آمین واسطے منت کرنی ہے تو میں کرے نا نہیں تو آمین آنکھو بیٹھے مجلسہ ہی کی ذاکر تے نہیں مک دیا ہوں دیاں مک ویندی مجلس تا علی دی دھی تے مک ونیا میری سین دا بند دروازہ لے پوے مدد دے لگے زنگالو جندر لے پوین بھین بھیرا دا پلوں بدے میرے مولا شبیر دی نان کی نگری وصف ہوئے علمہ والے شین شادیاں حسرتاں پوریاں ہوون این دعا دا صدقہ میرا مالک سارے حال تیرام فرما سارے گناہ معاف فرما میرے ذمہ جتنی دعائیں مالک مستجاب فرماوے خصوصاً میرے دوستن بھائی علی عباس ڈوگر صاحب خانگاہ ڈوگرتوں مومن نزادار ماتمی ہن مالک انہاں دے دلی نیک مقاصد پورے فرماوے اور بھی میرے ذمہ جتنی دعائیں مالک مستجاب کرے میرے ویر بھائی ظفر عباس دا صف عذاب اچھایا اپنی بارگاہ وچ قبول فرماوے مالک میرے بھائی دے پتران دی حیاتی دراز فرماوے نال علاقے وسیب سادات دے آباد دے شاد رہے دعائیں دی قبولیت واسطے صلوات پڑھو بآواز بلند جڑے اتھ بیٹھے وے اتھ آ سکدے وے اگے تا آکھڑ من گن دے آوے تھوڑا دیا بسم اللہ علی ولی اللہ جیندہ ہیں زندہ باد زندہ باد زندہ باد بسم اللہ ٹھیک ہی ہے خیر شمار تبر رہے بہت ہی پیارا ماحول بنائے نے اجازت ہے ذکر پاک شروع کروں چا بابا سارے سلوات اچھی آواز نال پڑھو قصیدے ویلے تیری ساری گال تھی سی میں پڑھوں تا قصیدہ ہم تے لیکن سید دا حکم خطبہ پڑھو چلو میرا بھیرا میں تا بانی ہاں بھئی مجلس دی ابتداء تھا یہی تے ایسا پڑھن لگے ہیں ایمیں نا جیوے جون عباس انشاءاللہ 27 دی رات پڑھ دا بیاں 27 سفر دی رات بابا سمر شاہ کلو حاضری ہو سی اوکھیں سوکھیں جدوں ہوئی ہو سی صحیح یہ وطن تے جرہ تو یاد کریں دے وینا بے مجلس پڑھنی ہے ساڑھا ہاں ٹھر میں دے ہاں جیری ابتدا ہوں دی ہے نا وطن دی اون لے بندہ میں دے آپ بابا اقبال شاہ ہوں میں دو تا دیکھ بندہ آدھے ہوں میں کو مجلس تا پڑھا بند ڈوڑا جیرہ ہو تو پڑھ گئن بے وطن آلے ولا آدھے وے ایسا دعا کی تھی دعا دے بعد والا مجلساں بہر ہوندین والا ملکے چھے والا ڈیری مصروف
ترے چار چار مجل سی تے والا بانی آدن ہون ساکو آپ آکھے بے میں پڑھ دا پیچھے لواس دا روگ نہیں وے جو والا بانی کو بندہ آپ آدھا وطا بابا سچا پیچھے علی گال تھی نہیں سکتی تے پہلے تا پیچھے ترلے ہوندن سارے سلوات سارے اچھی پڑھو بابا سارے اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات مہربانی للہ رب العالمین الصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین صلوات پڑھو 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 اچھی صلوات پڑھو سارے بابا صاحب سیدنا مصطفینا بالقاسم محمد صلوات والا سیدت الجلیلت مخدومت محرمان خالی ولی مستے رہو اس بی بی تے سلام کیتا ہے 75 دن بعد دھی نہیں سنیان سکتی میں رمت انکے میرا اسے ابیا سیدت النسائل علمین چھٹی گئے دی عباس دیا بھیڑا دی پورے ایک سال دے بعد بیٹھا ول ول گن دے آیا جیندیاں قومتاں ود پاویتا واہ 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 بیٹھا ول ول گندا جیندیاں قومتاں ود پاویتا چوکھے بچ گئے ہیں بابا جی نہ کو گندی ہے چھٹی قید امیر دیاں دھیاں دی بہو مدت طویل دے بعد بیٹھا ول ول گندے جیندیاں قومتاں ود پاوے تادا کیا بات ہے بھائی بسم اللہ کرا تے شبیر دے پتر مہاری کو آئی بھیڑ معصومہ یاد بیٹھا رو رو وعدائے ظالم کو میں کو کیوں کی دائی آزاد تھکا بیٹھا ہے شبیر دے پتر مہاری کو آئی بھیڑ معصومہ یاد بیٹھا رو رو وحدے آیا ظالم کو میں کو کیوں کی تئی آزاد مکمل پڑھا بابا چھٹی قید نواب دیاں بھیڑا دی لفظ یہ ہے بھیرا نوابوں ان بھیڑی شان چھٹی قید
نواب دیاں بھیڑاں دی بہت مدت طویل دے بعد بیٹھا ول ول گندا جی دیاں قومتاں ود پو روندا کیوں ہے سید؟ جی بابا جی بابا چھٹی قید عباس دیاں بھیڑاں دی بہت مدت طویل دے بعد بیٹھا ول ول گندا آیا جی دیاں قومتاں ود پوے 12 بچ گئیاں 120 چوں جی جوانی مانے شبیر دے پتر مہاری کو آئی بھیڑ مسومہ یاد ہے بیٹھا ول ول یاد ہے آیا ظالم کو میں کو کیوں کی تیار آزاد 2 لینا دا وین ہے سیدہ واسطے فضل زندگی دراز ہوئی بابا سچا دی 4 واری ظالم آکھے وطن تے والوین تیری قید رہائے وطن نام ہے میرے امام دی رت ودیے ظالم دے رات روک وطن تے والوایا سیدہ دا نہیں رات رک دیا او میری آنکھیاں جو میڈا کی تئی چمل تباہ ہے کیا تھی پوندا میری بھیڑ دے جینے جا کرے آقا کوئے دریا صدقے ہے کیا تھی پوندا میری بھیڑ دے جینے جا کرے آقا دریا ادب نالی تا مسائے پڑھ ہی سکتے نا گومن والے لوگوں لگائے سیدہ دے 3 محمل دے 3 معاملہ دا نام ہے جیڑا سنگ دے لہا جیڑا پتھر دے لہا مٹی تے بہ گئے آدھے مولا وطن تو ٹرے آوے 57 ہون 3 کیوں منگ دے آدھے ظالم آروا نہیں جنہ دا پور بچ گئے ہوئے کھڑا واہ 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 سیدہ دے جنہ دا پور بچ گئے ہوئے معامل کھڑا منگ دا ایک وین کرنا ہے تیرا پیار ہے تیری محبت ہے ٹائم نہیں رونا لے لوگاں مل گئے 3 محمل 120 12 84 چنا بشیر بابا مہارا چکین شام دے باروں رک گیا ہے سیدہ دے بشیر رک گیا ہے کہیں ٹکن دا ساتھ کی دئی آدھے مولا رستے دوں پوینن ایک کربلا دوجا مدینے حکم ہوئے میں کیڑے رستے تے بجنے دیکھنا چاہنا کتنے بندن جڑے ماتم کرے سینا سیدہ اللہ گوائے 3 معاملی چون بھپا دے بہانا لی بی بی رونی ہے بی بی آدھی سجا دی گل پوچھ دے بی بی آدھی کوئی اجیا رہا کوئی نہیں جڑا میری دھی دی قبر بی بی آدھی ملی ونیا دسائی ونیا سوتر دے جڑے شام نے زوار بیٹھے ہو کڑا کوشش نہیں کی تھی بندیاں نال ذاکری کرا تے کڑا کوشش ہی نہیں کی تھی جو توہین دے لفظ پڑھا تے مجلس وڈی ہوئے اوڈی مولا زندگی مکا چھوڑے ادب دے پڑھن دا دیاں بی بی دا حکمائی بابا جی 3 محملان دیاں مہارا مڑیاں جھکی جائی جا کبرے دوسا شام نزواری وے تتہیر دے پردادار کوئی سیران دی کوئی پوان دی سیادہ کرو سوال علی اسگار دی ماں سیران دی ہوئی ہے یا پوان دی ہو اچھڑے بھٹھنے رو دے بیٹھے ہو مزار نال سم پئیے رو رو کے آدھیے بہرہ زیور
واہ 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 بیویا دیا بیرا سبتن تے ویلے پہ جڑے جوان فاتم پہ کریں دے ہو ابھی اماں سارے آئین میرا سجاد نہیں آیا اے ان دا مزاج سمجھائے در چین مزار تے رکھے نا رو رو کے آدھا بیٹھا ہے تیلے در میں کو آج مل گئے ہیں او میرے دردہ دی غمخار سیادہ دے جیوے میرے نال لبھیلی رہی تیرا بید شکر سیادہ دا 17 تیرے واسطے مدار حلیے بابا جی بی بی آدھی کیوں دور رکھ دے او میں نہیں کپاروں دے میں پاوڑے نہیں